بدائل المصائب مصور غام ذکر جناب انور علی انور صاحب ذکر محمد والے محمد بیان فرمائیں گے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد واجل فرج قائم آل محمد. یا کاشف الکرب انوج الحسین اکشف کربی و کرب المؤمنین بحق اخیق الحسین علیہ السلام. یا ابو الفضل العباس رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ناعود علی مدر العجائب تجدون لک فی النوائب کل هم و غم سی جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ بنبوتک یا محمد یا محمد یا محمد بولایتک یا علی یا علی یا علی علیہ السلام. رب صلی علی محمد و علی محمد. جڑے بیٹھے ہو صلوات باوا دے بلند پڑھو محمد. جویں دربار سونے جویں اس دے وارث سونے اپنی سونی زبان نال سونی صلوات پڑھو مولا تو بابا. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر اللہ اکبر. سب بولو نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. سب بولو نعرہ حیدری یا علی. مشکلم بکشا علی. گرامی قدر عزت محب سادات ازام غیر سہدات جتنے احباب مظلوم دے ذکر تے ٹور آیا او مالک کل تہاڈا ٹور آیا قبول فرماوے. بانیان مجلس میرے بھرا بھائی ظہور حسین دائے پرخلوص تمام پرخلوص نظر و نیاز سائیں اپنے مقدس دربار دے وچ عبادت شمار فرمائے. مالک میرے بھرا نو ملکی مدہ خان بناوے. جتنے قدمت چوں جتنے زن و مرد چل کے آئے ہو مالک کل تہاڈا ہر ہر قدم عبادت شمار فرماوے. میں حقیر دے ٹوٹے پھوٹے لفظ باہرویں سرکار قائم آل محمد اپنے دربار دے وچ عبادت شمار فرماوے. سلوات اونچے آواز نال پڑھو محمد والے. کروں گا بات ادب کی حدود کے اندر کہ دین بند ہے جیسے درود کے اندر. کروں گا بات ادب کی حدود کے اندر کہ دین بند ہے جیسے درود کے اندر. علی ولی کے نام کے نعرے وہی لگاتا ہے حلالی خون ہو جس کے وجود کے اندر. اعوذ باللہ واذکر فی الکتاب موسیٰ انہ کان مخلصا وکان رسولا نبیا. صلوات اے
हमें कब है तेरे वसफा के जो हो गई, चूंकि वक्त बहुत ही थोड़ा है, थोड़े वक्त में मद्देनजर रखने वहां जनाब ने दिल चंद है कसीदा मैं अनोखे अंदाज सुना वा। शादियां भाई मलंग हुसैन, भाई मोहम्मद अली, भाई इकबाल, जितने आबाद मेरे सरदार तशरीफ फरमाओ, मासूमीन अलैहिम सलातु व सलाम दियां शादियां हर शायर ने लिखी, हर जाकिर ने पढ़ी। खत्मी मर्तबत जनाब हजरत मोहम्मद मुस्तफा
احمد مجتبی حسنین دی شادی شعرہ نے لکھی تے ذاکرین نے پڑھی، علی ابن ابی طالب عمران دے چند دی شادی شعرہ نے لکھی بھائی محمد علی تے ذاکرین نے پڑھی، سرکار حضرت ابو طالب جناب علی علیہ السلام دے والد ماجد گرامی سرکار علی بادشاہ دی شادی لکھی گئی ذاکرین نے پڑھی، سرکار امام حسن بادشاہ دی شادی لکھی گئی ذاکرین نے پڑھی، سرکار امام حسین بادشاہ دی شادی لکھی گئی ذاکرین نے پڑھی، جس معصوم دی میں حضور نو شادی سناونا چاہنا میرے خیال وچ نہ اگے کسے شاعر لکھیے، توجہ توجہ نیاز حسین حیدری آئے چوتھے بادشاہ، بولو میرے نال کسے شاعر اگے لکھیے نہیں، نہ ہی کسے ذاکر پڑھیے، میرے واجب الاحترام میرے بھائی جان نوید عباس میرے نال کھلو کے پڑھائیں دے پے، انہاں شادی سید الساجدین دی لکھیے، اگر جناب دا پروگرام ہوئے تو میں حضور نو شادی سناواں چوتھے معصوم دی، سید الساجدین سجدہ کرن والے دی زینت، بھائی محمد علی زین العابدین عبادت کرن والے دی زینت، میں چوتھے بادشاہ دی حضور نو شادی سناونا چاہنا، اگلے پچھلے مل کے باواز بلند صلوات پڑھو میں شادی شروع کروں، بابا جی پوچھا جی تہاڈی شان دے خلاف صلوات، تھوڑا جا خرچ چیڑا کرو مین پتہ لگ ونجے جو میں کتھے رکھاں، درود پڑھ کے سلام پڑھ کے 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 پڑھ کے سلام پڑھ کے درود پوری توجہ نیاز حسین سلام پڑھ کے درود پڑھ کے سلام پڑھ کے شروع ہے شرم و حیا دی شادی، جڑے بندے میرے بری نعرہ بچانا چاہتے انہیں او بے شک نہ مارو، یا علی علیہ السلام صدا خوش رہو آباد رہو، فرد ثانی بھائی ملنگ حسین بھائی محمد علی پڑھے لکھے ابا میرے سامنے تشریف فرماؤ، ایسا سنا ہونا چاہنا میرے بھائی جان نے قلم تروڑ دیتی ہے، فیصلہ باد دانا لوگ آؤ فرد ثانی تے پوری توجہ کوئی لمبی چوڑی وضاحت نہیں، درود پڑھ کے سلام پڑھ کے درود پڑھ کے سلام پڑھ کے درود پڑھ کے سلام پڑھ کے شروع ہے شرم حیا شاد نماز سہرا ہے جائے جب بہت مہربانی لفظ آ جڑا میں پڑھ گیا بڑا سونا سنیا نے پوری توجہ، نماز سہرا جہ جبیندا نماز سہرا وتا کھو جہ جبیندا نماز سہرا ہے جہ جبیندا نماز سہرا ہے جہ جبیندا نماز سہرا ہے جہ جبیندا، بہت اچھے لفظ لکھے ہیں، نماز سہرا ہے جہ جبیندا آ ویکھ زین ال
عبادی شادی ابا نہیں عبادی شادی لفظ تے پوری توجہ عبادی شادی دسنا چاہنا شادی جو ہوئی بندرا کہندے گھر دے توجہ توجہ نیازی حسین بندرا کہندے گھر دے تے بندری کہندے گھر دی کوئی لمبی چوڑی وضاحت نہیں شیر دے دسنا چاہنا جو بندرا کہندے گھر دے تے بندری کہندے گھر دی پوری توجہ تے گلی گل پیادا ہے بندرا نو دے علی دا جانی تے بندری کسرے کی سادی رانی تیری اپنی مرضی ہے نا مہربانی جی حیدری بہت مہربانی اچھا ایک گل دسو ہوں پچھلا ٹائم ہو گیا ایڈی ٹھنے ناراض نہ ہو گیا کیونکہ میں تھوڑے وطن دا بندہ نا تو جی میں کوئی یہ جی گل کر لوا تو لوگ میرے تے ناراض تھی ویسے ہوں سارا بند آؤ بسم اللہ مولا دے مدا مالک زندگی دراز فرمائے مولا ملک دا نام بر مدا خان اے لنگر بھی کھادا نے گل تو ایجے نے بنارا تو کنجوسی نے مارو صحیح لیکن اگر میں بھڑا پڑھتا پی ہوں میں جو چنگا پڑھتا پی ہوں تو زور لا کے پہ پڑھنا تو کم از کم نعرہ تو اویں سناؤ نا خوشی نال جیویں اس وحدہ لا شریک اور اس پاک محمد مصطفیٰ اس دے نبی اور اس دے وسیح دا نام چاہتے ہو تو تساں کنجوسی نال چاہتے ہو جہاں دے متعلق ہے جڑا بندہ سرکار علی ابن ابی طالب دا نام ایک واری چاہے 70,000 قرآن مجید ختم دا ثواب ایک قرآن مجید ہاں میں اپنے ہر لفظ کا جواب دار ہاں حیدری بہت مہربانی بہت مہربانی بندرا کہندے گھر دا تے بندری کہندے گھر دی پوری توجہ تے کڑی گل پیا جا ہے بندرا نو دے علی دا جانی تے بندر کسرے کے سادی رانی حسن دے بیڑے حسین کی تی حسن ہائے ہائے حسین کے تے حسن میرے حسین کے تے سجاد جے بادشاد شاد مالک قبول فرما مالک قبول فرما تکڑا تھی باؤ نہیں بولنا میرے بھرا نے شعر ایسا لکھیا ہے انشاءاللہ محمد والے محمد شان دا معراج سی لیکن شرط وجہ ہے توجہ نہ ہوئے تو نبی دی گلاں ظاہر طور ویندیاں نے میں حقیقت دی کیا مجال تو کو سمجھاواں اس علاقے شادی ہوئے فرض کرو کسے غریب خاندان دے پتر دی شادی ہوئے ملنگ دے پتر دی شادی ہوئے بھائی اقبال دے جتنے احباب بیٹھے ہو مالک تھوڑے جواناں دیاں خضر دی نگاہ کرے اے جوانیاں جواناں دیاں شادیاں ویکھو انڈھاو ہر بندے دے دل دی خواہش ہوندی ہے میرے پتر دی بارات دے نال علاقے دا ایم این اے ہوئے علاقے دا ایم پی اے ہوئے پوری توجہ علاقے دا ایم این اے ہوئے علاقے دا ایم پی اے ہوئے میرے پتر دی بارات دی شان ود ہوئے سی تے اے جڑی بارات ٹری ہے اے کہیں دی قیادت ٹری ہے پوری توجہ نہیں آئے حسین شیر دے تے کیڑی گل پیا جائے شہاد کی دین خاص ہو دے بارات وچ جے عباس ہو دے بہت مہربانی بہت مہربانی کیا بات ہے کیا بات ہے یار کیا بات ہے کیا بات ہے بہت سونا پہ سن دے ہو خواہش ہوں دیے اے جو بارات ٹری ہے کہیں دی قیادت ٹری ہے پوری توجہ نہیں آئے حسین تے کڑی گل پیا جائے شہاد کی وانا خاص ہو سائے تلے پہ ہوئے
बिस्मिल्लाह मालिक जिंदगी दराज फरमावे कौम दे बिस्मिल्लाह पीर मौला अली अलैहिस्सलाम सरमाया कौम दा हुण इन्हां दी क़यादत च जे प्रोग्राम होवे ते मैं शेर मुकम्मल करां च ज्यादा नहीं पढ़दा ज्यादा नहीं पढ़दा इहो शेर मुकम्मल करके ते मैं वाजिब उल एहतराम उंज मेरा भिरा है मेरे बैज दा ज़ाकिर है ये मुँह ते बैठे वैसे आले मोहम्मद हूँ इस तुगे वक्त और क्या लावे है जो मैं इन्हें वास्ते दुआ मंगा हूँ जिंदगी दराज हो गई ए शादी की साए तले पई होवे बफाद साए तले पई होवे कमाल ते इल्तहा दिशादे अली हक नारे सजादे थके होए पूर दी आमद बस मेरी हाजरी हो गई तेरी है कांजी यार और आ गई ते मेरी और तेरी बख्शिश दा जरिया बन वैसी हाँ अख जाने ते ओ सैन जाने जड़ी जिंदा ने इटा दा सिराना बना के सम गई है जड़ी अदे वे बाबा देख मैं तेरे बाद मिट्टियां ते समदी वदियां बाबा जड़े ईद ने पवाए हनी मुसलमाना बेदर्दी नाल लहा गे दे अगर हुसैन नु मंजूर होया मुकदमीन दा लिखियो एक बंद पढ़ना चाहना सजादे थके ओ पूर दी आमद जड़ा सदर बाजार च थईए ते आया हो का शाम दी नगरी विच आ भैन बई अच्छा मैं तो थकदा पिया लख वार पढ़दा मकसद रोवण नाले सजान दे थके होए पूर दी आमद ते जदा सदर बाजार च थई ओ काशाम दी नगरी विजया भैन बई मैं सदके वन्या तक न सुबोदी वो या जो पत्थर जले दे जले दी भाई लानतुल्ला अलाकुम जालिमीन फसी